اندے تے میں جتنی گالی کرا میں یہ سمجھدا جے صحابہ تے اہل بیت کو دیکھنا ہوئے وہ میرے پیر مرشد علی کو دیکھے جا، علی کو دیکھے جا۔ علی دی ذات اہل بیت تے صحابہ دا مرکزی کردار ہے۔ پیر علی دی ذات ایک نبی دے صحابہ تے نبی دے اہل بیت دی محبت دی دلیل ہے۔ میرے سونے علی نے 9 شادیاں کی تھیں۔ کتنیاں؟ ایک علی علاؤ، 2 علی علاؤ، سارے علاؤ چاہ کتنے رشتے ہیں؟ حضرت علی دیا 9 ازواج۔ علماء تشریف فرمائیں پوچھ سکدو توڑے کنو سوال ہے۔ حضرت علی دیا 9 بیویاں قریشیہ تے ہاشمیہ تے سید زادیاں چوکھے ہیں، صرف 3 کتنی بیویاں کی تھی؟ 3 تا بن گیاں جڑیاں قریشیہ ہیں، ہاشمیہ ہیں، سید زادیہ ہیں، آل رسول ہیں، خاندان رسول چاہاں۔ باقی 6 کون ہیں؟ اے رشتے علی کو کہیں دیتے ہیں؟ صرف میں کہ علی کو دیکھو جا، میرے پیر علی دے 17 میرے پیر علی دیاں 17 بیٹیاں تے 27 جماعت رہے۔ ذمہ داری دنال جملہ عرض کرے سا، حضرت علی دیاں دھیری 17 تے جماعت رہے 27۔ دا علی دیاں بیٹیاں ایسی ہیں جنہیں دے شوہر شہید تھے یا انتقال تھے۔ میرے پیر علی دی دا بیٹیاں دے 2 نکاح تھے، 17 دھیری تے 27 جماعت رہے۔ میں سوال کریں دے 27 جماعت رہے وچوں سید چوکھے ہیں، قریشی چوکھے ہیں، ہاشمی چوکھے ہیں، حضرت علی دے 27 تمادے کے وچوں سید صرف 9 ہیں۔ کتنے؟ باقی کون ہیں؟ علی نے باقی دھیریاں کنے کو دیتی ہیں؟ میرے پیر علی دے 18 پتر حضرت حسن مجتبا دی شادییں کو لو علاوہ جڑے میں گنیں تے جنہیں دے نام میں لکھتے یاد کیتے میرے پیر علی دیا نوری 43۔ کتنیاں؟ انہیں 43 دے وچ سید زادیاں چوکھے ہیں، قریشیہ چوکھی ہیں، ہاشمیہ چوکھی ہیں۔ تلاش کرے سے 43 میرے پیر علی دی نوری دے وچوں سید زادیاں 32۔ باقی کتنے بچے؟ 11 کون ہیں؟ چلو اے تو سپیکرے تے 12 امامے دے نام یاد تو سا سن دو سا کوئی امدن۔ میرا پیر حسن، میرا پیر حسین، حسین دا پتر امام زین، زین دا بیٹا امام باقر، امام باقر دا بیٹا امام جعفر، جعفر دا بیٹا امام موسیٰ، موسیٰ دا بیٹا حضرت امام جواد، علی رضا، علی رضا دا بیٹا حضرت تقی، تقی دا بیٹا حضرت نکی، نکی دا بیٹا حضرت حسن عسکری۔ چلیے بابا میرا بہت پیارے بھائی ہے ساڑھے ملک پاکستان دی ایک نامور آواز بلکہ دنیا نات دی عظیم آواز بھائی ظفر شہزاد صاحب دامت برکات ملالیہ تشریف لے اے 2 گالی سمجھ۔ صحابہ اہل بیت اگر ہننے کو اکٹھا کرن دا کوئی مرکز تلاش کرنے صحابہ تے علی، صحابہ تے اہل بیت دے محبت دی مرکزی جگہ اے میرے پیر علی دا وجود تے میرے پیر علی دی ذات مبارکات ہے۔ علی دیاں 17 بیٹیاں 27 جماعت رہے، اندے چ سید زادے کم باقی زیادہ۔ میرے پیر علی دیاں 43 نوری 32 سید زادیاں تے 11 باقی۔ 11 کون؟ میرے پیر علی جل مرتضیٰ دیا 9 بیویاں، 3 قریشیہ تے ہاشمیہ، باقی 6 کون ہیں؟ ذرا تلاش کر علی دے دماغے کو چیک کر، ذرا تلاش کر میرے پیر علی دے نوری دے نام تے نسب تلاش کر، ذرا چیک کر میرے پیر علی دیا 6 بیویاں دے نام دے، میرے پیر علی دے 6 سسر دے نام دے، میرے پیر علی دیا 6 سسے دے نام دے،
دے میرے پیر علی دے ہنے رشتہ دارے کو اگر کٹھا کرے سے اور اللہ نے اگر تے کوئی نصاف دا ماتا دیتے یا کھندے مجبور تھی سے علی دی بیویاں نو بیک کے علی دی آل نو بیک کے علی دی لوریاں نو بیک کے علی دے دمادہ نو بیک کے اے جملہ آکھنا مجبوری ہے علی صحابہ دا رشتہ دار ہے صحابہ میرے پیر علی دے رشتہ دار ہے نہ صحابہ علی کولوں جدا تے نہ علی تے اساں علی کولوں جدا نہیں جیڑا علی کولوں جدا نہیں او صحابہ کولوں بھی جدا نہیں تے میرے پیر علی تے اہل بیت کولوں بھی جدا نہیں تھی سکتا اساں منے دے سب کو ہے اچھا لوگوں کے سامنے صحابہ کو تو فوراں سمجھ دیں یار دیوبندی ہو سی ٹھیک ہے اگر ساڑی پہچان صحابہ بن گئی ہے اگر ساڑی پہچان صحابہ بن گئے اللہ دی عزتی قسم اساں اس نسبت فخر تک کریں دو شرمندگی بھی سے کریں لیکن اتنا ضرور آدھو صحابہ بھی اساڑے ایمان دا حصہ اہل بیت بھی اساڑے ایمان دا حصہ میں اپنے نوجوان دوستاں کو آکسا اپنے بزرگاں تے پھراوان کو آکسا یہ موبائل والی نعمت اللہ نے تو عطا فرمائی ہے فیس بک چلا ضرور چلا سوشل میڈیا تے محنت کر ضرور کر لیکن ایک کم ضرور کر اندھے کچھ صحابہ دے احوال پا ساڑھے اکابرین دیا کچھ کتابہ پا آج چند کتابہ رکھتے مرزا جیلمی سوشل میڈیا تے آتے اس امت نو صحابہ کو لوگ بدزن کرن دی محنت بیا کریں دے کتاب چاہتے اکسی ہی کتاب والے لکھے صحابہ ایہن ہی کتاب والے لکھن صحابہ ایہن میرے قادر پرسالے دے دوستو میرا جملہ دل تے لکھی بنا ہے کوئی دنیا دا بڑے تو بڑا مناظر کو لو لے کے تیرے علاقے دے کوئی جٹ زمیندار تاجر سیاستدان تک اگر کوئی توڑے سامنے صحابہ دے بارے اے آکے جو صحابہ کو فلان کتاب نے اے آکے ہندے کلو ایک سوال کرا ہے جو ایک کتاب بعدج پڑھسوں پہلے اے دسا اللہ دی کتاب قرآن نے صحابہ کو کیا آکے یا تا قرآن کو لو اعلیٰ کتاب چاہوا قرآن کو لو چنگی کتاب چاہوا قرآن کو لو طیب دیتا ہے کوئی کتاب لے اللہ دی دھرتی تے قرآن کو لو اعلیٰ کتاب کوئی نہیں تے جڑی کتاب قرآن صحابہ کو جنتی آکھے مومن آکھے ساری دنیا دے مناظر مجادل محقق مصنف مدقق مولانا عبدالقادر رائے پوری رحمت